مولانا محمد مبارک وسلم صلی اللہ علیہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی خاتم الانبیاء وعلى آلہ المجتبى واصحابہ نجوم الہدى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والموقنين والمستغفرين والآمنين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جن حضرات نے حالی تک درود نہیں پڑھیا بآواز بلند محبت نال درود پاک چپڑو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. کروں تیرے نام پہ یہ جاں فدا کروں تیرے نام پہ جاں فدا نہ بس ایک جاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں. اور میں نثار تیرے کلام پر ملی یوں تو کس کو زبان نہیں. میں نثار تیرے کلام پر حضرت امام اہل سنت عظیم المرتبت امام عشق و محبت رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن میں نثار تیرے کلام پر ملی یوں تو کس کو زبان نہیں. وہ سخن ہے جس میں سخن نہ ہو وہ بیان ہے جس کا بیان نہیں. اور کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا. میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا نہ نہیں. اعلی حضرت امام اہل سنتی بارگاہ دے اندر چند لوگ آ کے آکھیں سونا پارا نام دا بادشاہ ہے ان دی آپ مدح دے اندر اگر کچھ اشعار لکھ سو تا کوئی انعام بھی دے سی اکرام بھی دے سی تا کوئی بڑا مال اور دولت دے سی. اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت رحمت اللہ تعالی علیہ آپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق و صادق ہیں. آپ نے فرمایا کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا. میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا نہ نہیں. اگر میں این شعر دا خلاصہ یاد چکراں اعلی حضرت امام اہل سنت نے آپ نے فرمایا لوگو تسا میں کو آدھے وے احمد رضا تو پارا نام دے بادشاہ دی مدح دے اندر شعر لکھ اتے کوئی نام و اکرام دے سی. اعلی حضرت امام اہل سنت نے شعر لکھ کے آپ نے حضور علیہ السلام دی ثنا حضور دی مدح بیان فرما کے فرمایا لوگو سنو تسا آدھے وے پارا نام بادشاہ دا شعر لکھ ان دی مدح کر ان دی تعریف کر. فرمایا میں پارا نام دا کلمہ نہیں پڑھیا میں کلمہ آمنہ دلال میلاد والے مصطفیٰ دا پڑھے. فرمایا میں پارا نام دے بادشاہ دا کلمہ نہیں پڑھیا میں کلمہ آمنہ دلال میلاد والے مصطفیٰ دا پڑھے می ول جے مصطفیٰ دا کلمہ پڑھے می ول میں احمد رضا دا عقیدہ کا ایمان ہے جے نبی دا کلمہ پڑھے می احمد رضا تعریف ہی اولد پال نبی دی کرے اج تو تے میں تے نبی دے ذکر جا کے سکھڑا بولے نہیں سے سرکار دے نام دے سبحان اللہ دا نعرہ سے لے دے لیکن قربان تھی والا حضرت امام اہل سنت دی محبت آپ دے عشق نو آپ نے سامعین محترم بادشاہ دے انعام و اکرام کو ٹھکرا کے آمر دلال امام الانبیاء دی صفت و سلام بیان کر کے قیامت تک آمن والے نبی دے غلامہ کو پیغام دے رہی تھا. اور سنو میرے نبی دے غلاموں احمد رضا دی فکر رکھن والے اج میں احمد رضا پارے نام دے بادشاہ دی تمام سلطنت کو تمام دولت کو تمام جاہ جلال کو ٹھکرا کے قیامت تک آمن والے نبی دے غلامہ کو پیغام پیا دینا. وہ ایک دنیا دارہ دے دھوکے چنا ہوئے دنیا دارہ دے بال دے دھوکے چنا ہوئے وہ احمد رضا دی فکر تے عمل کرن والے اپنے نبی دی تعریف کرنا تو ہادا کم ہے تو رب رزق بھی عطا کرے سی اس کا بھی عطا فرما. توجہ نہیں کی تھی احمد رضا دی فکر دے عمل چ کرو اللہ اس کا بھی عطا فرما چھڑے سی. رب سامعین محترم رزق بھی بے بہا عطا فرمے سی. اور میں کو آکھا جاؤ جڑا بندہ نبی دے دین دے ہوتے نبی دے نال سچی محبت چا کرے نبی نال سچا پیار چا کرے نبی نال سچا عشق چا کرے اکو نبی نال محبت تا سامعین محترم سچا اظہار چا کرے بل اللہ تبارک و تعالی اکو ایسے عزت عظمت عطا فرمے دے اللہ ایسے اکو برکت عطا فرمے دے. اور بھاوے جو پولیس والا ہوئے
لیکن اگر میرے مصطفیٰ دی نموز تے پہرا دے میں رب عزتہ دے مرتبے بلند فرما چھوڑا وجہ کیا ہے غازی علم الدین شہید رضی اللہ تعالیٰ عنہ سامین محترم جٹ دا پتر ہے مزدور دا پتر ہے لیکن وجہ کیا ہے کہ اللہ نے اتنے عزت عطا فرمائے اور جیدے قدم چمڑ واسطے آکھو وقت دے محدث حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ حضرت پیر سید دیدار علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ جیل کے اندر گئے پہنچ کے فرمائے نے اے غازی علم الدین شہید تیری عظمت کو سلام ہوئے تے او کم کیتے جڑے وڈے جوبے کپے والے نہیں کر سکے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک نعرہ دے ٹائم بے گزرے والا سارے کو سلامت رکھے تو سامعین محترم میں عرض پیا کرے نبی نال سچی محبت پیدا کر نبی نال سچا پیار پیدا کر جڑا کبر وچ بعد وچ ویسے آمد لال پہلے تشریف گنا سیا لیکن اج میلاد مصطفیٰ دی محفل آپ خطاب علامہ صاحب دا سننے انشاءاللہ آپ دی بڑی شفقت کہ آپ اتنا مصروفیات جو وقت کاٹ کے فقیر دی عرضی دے تشریف کہنے ہیں اللہ پاک آپ کو سلامت رکھے ماشاءاللہ بابا فرید چینل والے عتیق صلی اللہ سارے کو سلامت رکھے نبی دے غلامہ کو میرے ذمہ بھائی خلیل صاحب نے موضوع لایا صلہ رحمی دے حوالے نال آپ ماشاءاللہ صلہ رحمی دا مطلب ہے اپنے رشتہ داراں دے نال اپنے احباب دے نال خوش اخلاقی دے نال حسن اخلاق دے نال پیش آونا آپ دا حسن اخلاق دے پیکر ہیں آپ تو حسن اخلاق دے پیکر ہے میرے والد محترم میرے مرشد پیر طریقہ رہبر شریعت حضرت علامہ الحاج پیر سید منظور حسین شاہ صاحب بخاری دامت برکاتہ العالیہ آپ تشریف فرمائیں آپ دعا علیہ سلسلہ مختصر وقت کے اندر میں اپنی حاضری پیش کیا کرے نا حضرات محترم صلہ رحمی کا مطلب ہے اپنے رشتہ داراں دے نال اپنے قرابت داراں دے نال سامعین محترم خوش اخلاقی دے نال پیش آونا حسن اخلاق دے نال پیش آونا لیکن اساں مسلمان کلمہ گو نبی دے غلام اساں اپنا سوچو اپنے گربان دے اندر چھاکو اسلام دا سب کو صلہ رحمی دے درس لیندے اساں اپنے رشتہ داراں چوکی صلہ رحمی کرنے اساں اپنے حضرات محترم اتنا نہیں اساں مسلمان کلمہ گو مسلمان ہیں اگر اتنے ایسے بھی تجربے شدہ کہا حضرات محترم ایک دوست ہے نانوی دے علاقے دے اندر وہ اپنی شادی دے نبی دا میلاد جو منائے نا رشتہ دار آکے تے مجرا کراونے جاگا کراونے وہ آکے قوم ہے نبی دا میلاد مرے سا اکو ہائی پیر اتار دا نوکر پیر اتار دا نوکر ہا اور پیر اتار میں جڑی گھٹی دی تیرے عشق رسول دی حضرات محترم آکو اون عشق رسول دی طرف کے اندر آکے وہ آکے جو کچھ مرضی تھی مجھے میں نبی دا میلاد مرے سا حضرات محترم رشتہ دارہ نے آکے اصلا تیرے میلاد کی نہیں آدھے تیری شادی کی نہیں آدھے وہ آکے اوکا سارے مرونوں میں نبی دا میلاد نہیں چھوڑ سکتا حضرات محترم یا رسول اللہ نعرہ ڈھلا مرے دو حضرت صاحب بیان کہنا کرے سے نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری حضرات محترم لوگ تب میلاد مناون دی وجہ تو بھی رشتہ داری چھوڑ دے آدھے کہیں غلام ہے رسول کے غلام ہے لیکن نبی دے غلاموں آمد لال امام الانبیاء جائے نبی دا پا کلمہ پڑھے جائے نبی دی محبت دعویٰ کرنے ہیں وہ لجپال نبی فرما گئے حضور علیہ السلام دا فرمانے سرکار دے غلام حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمے دے میں سرکار دی بارگاہ حاضر تھیاں وہ لجپال نبی دی بارگاہ حاضر تھیاں جائے نبی دے میلاد چپائے بیٹھے ہیں فرمے دے میں سرکار دی بارگاہ حاضر تھیاں سرکار علیہ السلام دے ید اللہ والے مبارک ہتھاں کو میں پکڑے بھی کتنا خوش نصیب ہے جن دے ہاتھ ید اللہ والے ہاتھ ہیں برای حضرات محترم ٹائم اتنا کہنی سر میرا سرکار دا ہاتھ پکڑے بھی حضور دی بارگاہ عرض کی دم یا حبیبی یا رسول اللہ مہربانی فرماؤ میں کو کوئی ایسے اعمال دساؤ ایسے عمل دساؤ جڑے عمل کرتے میں قیام کامیاب تھی ونجا رب میں کو جنت عطا فرما چھوڑے حضور علیہ السلام نے فرمایا اے میرے صحابی والی میں کر جیڑا تیرے نال رشتہ تروڑے ان نال رشتہ جوڑن دی کوشش کر سمجھے وے جیڑا تیرے نال قطع تعلقی کرن دی کوشش کرے تیرے نال رشتہ تروڑن دی کوشش کرے ان نال رشتہ حضرات محترم جوڑن دی کوشش کر جیڑا تے کو کہیں شاید تو محروم کرے او کو عطا کر جیڑا تیرے اوتے ظلم کرے حضور نے فرمایا او کو معاف کر دے آج کل سارا کیا رواج ہے حضور فرمائے دے پہنے تیرے نال کوئی رشتہ تروڑے جوڑن دی کوشش کر اگر سارے نال کوئی رشتہ تروڑی کی نے تا سادے تو ایک دفعہ تروڑی اسے تیرے نال 10 دفعہ رشتہ تروڑے نے ہے نبی دے غلام حضور فرما کے جیڑا تیرے نال رشتہ تروڑے ادھر رشتہ جوڑ حضور فرمائے دے رشتہ تیرا تروڑے جوڑ مسلمان رشتہ تروڑی پہ لیکن حضرات محترم حضرت سرکار علیہ السلام گھر تشریف گھرنین حضرت سیدہ طیبہ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ کو سرکار نے ارشاد فرمایا اے عائشہ آج میں مصطفیٰ دریائے رحمت جوش کے اندر ہے جو منگ سے میں مصطفیٰ کو عطا کرے سا
جدا عقیدہ ہوئے حضور مختار کل وہ بولے سبحان اللہ. جدا عقیدہ ہوئے حضور سب کو جتا فرما سکتے وہ بولے سبحان اللہ. آخری گال کا پیش کرے نا اے آشا جو مگسر مصطفیٰ تے کو عطا کرے سا آکھو اڈو بھی آشا صدیقہ ہی سچے پیو دی سچی دی صدیق اکبر دی بیٹی صدیقہ ہی. عرض کردی یا رسول اللہ کر آج کرم نوازی فرمے دے پہ وے پر میں کو تھوڑی دیر محلت رہے ہو میں اپنے ابے تاجدار صداقت کرے مشورہ کر کے آنیا جو کچھ میرا ابا فرمے سی وہ کوئی تارے کو منگسا. حضرات محترم سید عائشہ صدیقہ گئن اپنے والدی بارگاہ دے اندر وان کے عرض کی طرح ابا حضور آج لجپال نبی دے دریائے رحمت جوش کے اندر ہے یا رسول اللہ والاسامی آج ملاد دی محفل چ بیٹھ کے تاری بارگاہ عرض کرنے ہیں جناب کہنا ہوں جانے دریائے رحمت جوش کے اندر آئی آج بھی کرم نوازی فرماؤ اپنے انہاں ابا نے ہوتے نظر کرم فرما چھوڑا. ابا حضور سرکار نے فرمائے جو منگ سے عطا کرے سا ابا حضور دساؤ حضور نے کیا منگا. حضرات محترم صدیق اکبر نے فرمایا صدیق اکبر تاجدار صداقت نے فرمایا اے بیٹی والجبال نبی دی بارگاہ جوان حضور کو عرض کر یا رسول اللہ میرا ابا بھی عرض کرے دے یا رسول اللہ جنن معراج علی رات رب دی بارگاہ کے ہوے تو ارے تے رب دے درمیان راز و نیاز دے گالی تھے ہن انہاں گالی دے وچ ایک گال دا ارشاد فرماؤ. ابھی دے غلامو صدیق نے مال نہیں منگا دولت نہیں منگی جائیداد نہیں منگی فرمایا انہاں راستے گالی دے وچ ایک گال دسو. سید عائشہ صدیقہ حضور دی بارگاہ دے اندر یا رسول اللہ انہاں راستے گالی وچ ایک راز دی گال دسو. حضور نے فرمایا ہائی دا راز لیکن تیرے نال وعدہ کیتا ہمی جو کچھ منگ سے عطا کرے سا آگل سن جن معراج علی رات میں رب سول جلال دی بارگاہ کیا آ سن حکمت دے درمیان شیطان کو پیدا کرن والا تو مسلمانوں کو لاوٹ لڑاون والا انہاں دے نال قطع تعلق کرن والا سن نبی پاک نے فرمایا جن میں رب دی بارگاہ دے اندر کیا معراج والی رات اللہ دے میرے درمیان راز و نیاز دے گالی تھن ایک گال اے ہے اللہ نے فرمایا میرا پیارا محبوبہ میں رب تیرے نال وعدہ پہ کرے نا جڑا تیرا غلام تو ٹوٹو اے دل کو جڑے سی میں رب کو بغیر حساب کتاب جنت عطا فرما چھوڑے. میں جڑا تیرا غلام ہے تو ٹوٹو اے دل کو جڑے سی میں رب کو جنت عطا فرما چھوڑے سا تو نکھڑے دل کو ملے سی تو نکھڑے مسلمانوں کو ملے سی میں رب کو بغیر حساب کتاب جنت عطا فرما چھوڑے. حضرت صدیقہ نے سنے جلدی نال مسکران دے ہوئے حضرت صدیق اکبر دی بارگاہ دے اندر پتر پوچھا یہ گال جی آپ حضور نے فرمایا جڑا تو نکھڑے کو ملے سی میں رب کو بغیر حساب کتاب جنت عطا فرما چھوڑے سا. حضرت صدیق اکبر دے اکھاں وچوں آنسو جاری تھی گئے سارے خطا روان لگے ابا میں تے گال سن کے آئی مسکران دی ودیا خوش تھی ودیا تساں رو دے کیوں پے میں نے سمجھا تساں بھی خوش تھی سو. حضرت صدیق اکبر پاک نے فرمایا بیٹی تو دا تصویر دا ایک رخ ڈٹھی میں صدیق اکبر تصویر دا دوجا رخ پیا دے دا ادھر حضور نے فرمائے رب نے مصطفیٰ کریم نال وعدہ کیتے جڑا تو نکھڑے مسلمانوں کو ملے سی میں رب کو بغیر حساب کتاب دے جنت عطا فرما چھوڑے سا. بیٹی میں تصویر دا دوجا رخ اے پیا دے دا اے تو انہاں واسطے انعام ہے جڑا تو نکھڑے دلاں کو ملاوے تے میں اے دے دا پیاں جڑا تو مسلمان ملیاں کو تروڑے انہاں درمیان نفرت پیدا کرے انہاں درمیان حضرات محترم قطع تعلقی پیدا کرے تو ملیاں دلاں کو تروڑے رب کو بغیر حساب کتاب دے جہنم عطا فرما چھوڑے سا. پوتر میں کو پیا دے تھا تو نبی دے غلاموں پتہ چل گیا جڑا تو مسلمانوں درمیان محبت کا رشتہ تعلق قائم کرے دے رب کو بغیر حساب کتاب دے جنت عطا فرما چھوڑے دے. اور اللہ تبارک و تعالی ساکو بھی اپنے رشتہ داراں دے نال اپنے دوست احباباں دے نال بننے دی وجہ تو نہیں کھا بھو دی وجہ تو نہیں پانی ٹکے دی وجہ تو نہیں بلکہ لجپال نبی دے دین اور دین اسلام کی خاطر نبی دی شریعت کی خاطر سب کو اپنے رشتہ داراں دے نال محبت اور پیار دا تعلق قائم کرنے دی توفیق عطا فرماوے. اللہ پاک میرے چند منٹ دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. اللہ دولہا صاحب کو سلامت رکھے اللہ جوڑی کو ہمیشہ ہمیشہ بد نظری تو بچاوے شاد و آباد رکھے اللہ تعالیٰ کو سارے کو سلامت و کرامت رکھے آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اور تمام حضرات سارے دعوت